گنہگارا دا سہارا یا نبی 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 ساکھو ساڈے حال تے کرا ہزار تھیس اے صدیق عمر عثمان علی او ساڈے حال چارے یار تھیس او سکار دی گرمی محشر دے انہوں جلوہ کرے سرکار کس جدیا ناتا بش پردے ہیں انہوں لب حلس میرے پار کس اور رب چون سٹی جدہ محشر اسا روزے پاک بچھا کھن سو تھوڑے کر دے خاک دے پتلے سے اور نہ ہو نہ باغ جنا کھن سو اے اسا موسیٰ پاک دی باغ طرح تھوڑے قرب جو فقط مکان کھن سو جگہ سفر نکیرا آن پچھا اے اسا کپر جو تھاڑا کھن سو جو کو سمجھے تو سبحان اللہ ہاں اے اسا کپر جو تھاڑا کھن سو اے دردہ دا دل وچ قبیلہ نہ ہونا مقدر دا ہک ساوتیلہ نہ ہونا اے دردہ دا دل وچ قبیلہ نہ ہونا مقدر دا ہک ساوتیلہ نہ ہونا اے ناصر دا سادی سوابی نہ لگدی جس سہنے نبی دا وسیلہ نہ ہونا گنہگارا دا سہارا یا نبی گنہگارا دا سہارا یا نبی بیچاری بچارا یا نبی گنہگارا دا سہارا یا نبی گنہگارا دا سہارا یا نبی سگو آسرے سنے مدنی دے سنے مدنی دے سگو آسرے سنے مدنی دے ساڑے حالت کرا ہزار تھیس صدیق عمر عثمان علی ساڑے حامی چاہے یار تس گنہگارا دا سہارا یا نبی مومنو خوش بیمو سیدہ میلاد ہے آج کہتے ملاد چاہے بیٹھے ہوئے آج وہ سونے لجپال نبی محمد مصطفیٰ اور آج رات بھی سنوار دی ملاد والی رات ہے کہ میرے بھائی رمضان قاری محمد رمضان صاحب قادری اس سونا ملاد کا پروگرام بنائے تھوکو تے صاحب کو سنایا ہے میں واسطے کلام دیا کرنا اگر سمجھ آوے تو سبحان اللہ خیران دے کیونکہ چپ چپ کے بندہ بور لگ گئے دینی میں پاوے تو کچھ ہور لگ گئے
چپ چپ سے بندہ بور لگ گئے انہیں چپ کر کے بیٹھا راوے تب بندہ بور لگ گئے اور میرے پھراؤ سبحان اللہ آقا کرو سبحان اللہ تے کیڑا زور لگ گئے آقا تے سبحان اللہ گنگارا دا سہارا یا نبی یا نبی مومنو خوش دیوائے سیدہ میلاد ہے آیا عرشان تارا یا نبی آیا عرشان تارا یا نبی گنگارا دا سہارا یا نبی آنکھ ساتھ دیا حلیمہ سرور انبیاء حلیمہ سعدیہ سونے کو جھوڑ پا کے کیا دی بیٹھی ہے آنکھ ساتھ دیا حلیمہ سرور انبیاء باج تیرے نہیں گزارا یا نبی باج تیرے نہیں گزارا یا نبی گلگارا دا سہارا یا نبی گلگارا دا سہارا یا نبی اور لکھا بھاگا بلے ہو تیرے روزے کنا آسی سادوارا یا نبی کنا آسی سادوارا یا نبی کنا آسی سادوارا یا نبی او بیچاریا دا چارا یا نبی گنگارا دا سہارا یا نبی یا